السلام علیکم مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اج مسیر ویہندے پئے اساں وی کی سسٹم بنیا جاندا ہے۔ پہلی گل تے ایہہ ہے کہ مسیراں نوں جناب رمضان دی مبارک ہووے جناب۔ پہلا روزہ جناب اج رکھینا ہے۔ تے اوہدی بڑی ڈھیر ڈھیر مبارکاں ہون۔ تے ایہہ جیہڑا تسی سودا سارا ویہندے پئے جے، مسیر میرا گڈی چلائی جاندا ہے۔ اوہنوں میں کہیا توں گڈی چلا تے مگر میں آپے بہہ جاساں۔ ویکھو نا، آہ جالی ہیگی ہے بھائی، چوڑی ساری، بنڈل اینوں وچ رکھیا ہویا تے آہ ویکھو وی میں ہن چونکڑی مار تے سیٹ نوں لما کر تے وچ بیٹھا ہاں۔ مسیرو، اپنے نا گھرے کبوتراں دا جیہڑا کھڈا ہے نا، وڈے بھائی دے جناب جیہڑے رکھے ہوئے نیں نا، اوہ جناب شوق کرو ہے جال دا۔ اسی جناب بناون لگے آں جال۔ جال اسی لے لئی ہے طور ہارڈویئر توں پاکپتن۔ ہن اسی جناب لینتھاں لینیاں لکڑی دیاں، باقی اسی نٹ، کابلے، پیچ، ورمے تے یہ وہ سارا ٹوٹل سامان لے لیا ہے۔ ہن اسی اگے چلے آں، ایتھے اک دکان ہیگی ہے دوست دی، اوتھوں آپاں ڈانڈیے جیہے لینے نیں، اوہ لینتھاں جیہیاں۔ اوہ لے کے بعد باس فیر آپاں چلاں گے پنڈ۔ تہانوں پنڈ وکھانے آں جناب، کتھے آپاں جال بناونا ہے تے مستری کیہڑا ہے۔ مستری بابا جی لیاندا باہر تے تے کنے بناونی جال جی، اوہ وی تہانوں وکھانے۔ ہن اسی جناب اوہ لینتھاں جیہیاں لے کے نا تے پنڈ پہنچ گئے تے فیر جناب بھائی مسیراں نوں وکھانے آں سارا حساب کتاب۔ لے وی مسیرو، آہ سامان اسی بھائی سارا لے لیا تے آہ دی لاری چ لد لیا۔ اک رہ گئی آری تے اک ہتھوڑی۔ اوہ مسیر کاشی لے کے آندا پیا۔ میں بابا جی وچ بہہ گیا، ماڑی جی کی نیواں کر لیا تے ایتھوں رکھساں ہتھ تاکہ ایہہ وجے نہ تے آہ اپنا گولا شولا نہ کوئی خراب ہووے، کوئی ٹٹے شٹے نہ۔ تے عوام بڑی حیرانی نال ویکھ رہی سانوں۔ اگے جناب اوتھوں ٹرے آں سامان لے کے۔ عوام بابا جی بڑا شغل لا کے ویکھے وی آہ کی چکر بنائی گئے۔ گڈیاں دے ایہہ کم لوکی گھٹ کرنا۔ لے وی مسیرو، سامان لے کے نکل پئے۔ ایہہ چیک کرو بابا جی۔ سکون نال چل۔ بشاری صاحب۔ ہاں جی۔ ایہہ جیہا کم ہے نا، گڈیاں چ کوئی گھٹ ہی کردا ہوسی۔ مطلب ایہہ نہیں، کھلو کھلو کے یار لاری بنائی جا۔ ہاں۔ آپاں مسیرو آدی لاری چ ہر شے لد لئی اے تے میں کہیا اللہ خیر تے بیڑے پار۔ چلو جی۔ ہن بھائی آہ ہتھ رکھیا ہویا ہے۔ ہن جناب، ہیں؟ جدوں چھت تے کوئی برتن لائے نا، ہاں۔ اوہ وی آہندے ہن وی ایہہ بھائی لوڈر رکشے تے جانا ہے، گڈی تے سامان نہیں۔ اصل گل آ جائے۔ نہیں جانا۔ اودوں نہیں لے جانا ہے۔ اج وی تاں ایہو ہی گل ہوئی ہے۔ انہاں آکھیا جی ایہہ گڈی چ سامان نہیں جانا۔ تے جیہڑا کم نہیں والا ہوندا، اوہ اسی سوچن لگ پیندے آں۔ اوہ فیر ساڈی سوئی ایسی اڑی اسی کہ وی ایہہ فیر گڈی جاوے گا سامان۔ اوہ ماشاءاللہ ویکھو نا، لئی جاندے آں سامان۔ اللہ خیر کیتی۔ ایویں اک واری اگے ایہہ چانس بنیا، باقی اللہ خیر سلامتی میاں ہن لے جاوے۔ السلام علیکم جی مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں وی مسیر سارے اپنے ٹھیک ٹھاک ہوسن۔ سب توں پہلے جناب تہانوں روزیاں دی مبارک، تے اج پہلا روزہ ہے تے ماشاءاللہ دھپ وی چنگی نکل آئی تے روزہ وی رکھیا ہویا ہے۔ ہاں جی، مسیراں نوں کوئی مبارک دیویں نا۔ بھائی، اپنا وی چوکھیاں تے چوکھیاں مبارکاں، اللہ تعالیٰ تہاڈی زندگی کرے تے عمر دراز کرے سائیں، تے ویلی ہو تے روزہ میں وی رکھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ والد صاحب دی طبیعت تہانوں پتہ ہے وچ بڑی خراب رہی ہے، لیکن ہن ماشاءاللہ اللہ نے بڑا کرم کیتا ہے تے انہیں آکھیا وی میں جیہڑا نا اک تاں رکھ۔ اک تاں رکھساں، آ جا ویکھی جا۔ اللہ ساریاں دی توفیق دیوے۔ اچھا مسیرو، آہ تسی ویہندے پئے جے سودا صرف جیہڑا آیا پیا ہے۔ آہ جال، ایہہ لراں، تے آہ جناب تسی سسٹم سارا ویکھ لو، آہ کل قبضے تے آری، ہتھوڑی۔ ایہہ جناب، ایہہ خان صاحب نیں میرے وڈے بھائی ثناء اللہ۔ مینوں ہن آندی پئی شرم۔ ایہہ مسیرو جیہڑا ہے نا، اینوں بڑا شوق ہے بڑا کبوتراں دا۔ میں نے پہلے کھڈا بنوایا سی بڑا ودھیا۔ ہن جناب ایہدے اگے بنو ہے جال۔ تے جال جیہڑی ہیگی اے، اوہ مسیرو اسی آپ ہی بناؤں آں۔ مستری جیہڑا نا، اوہ تاں سانوں لبھیا کونی، تے اج اسی آپ ہی مکینکی کروں آں۔ ویکھو بندا اے کہ نہیں بندا۔ امید تے ہے بھئی اسی بنا لیساں، چنگا ہی بناساں۔ تے ایندے اگے جناب اسی نا ایہہ سارا اینا کو پاند نا جال لاؤں آں۔ ایہہ اوندا سامان آیا پیا۔ تے ہر شے جیہڑی ریڈی ہوئی کھلی اے۔ تے ہن جیہڑا اسی جناب کم شروع کروں آں، کم نوں کتے بنے لانے آں، تے اس توں بعد مڑ تہانوں نال نال وکھائی جاساں، انشاءاللہ مکمل کرنے آں۔ تے ویکھو کی بندا اے، کی نہیں۔ ہالی کوئی سُر نہیں لگ رہی بھئی کی کرنا اے۔ زندگی چ کم ایہہ تے کیتا ہی کدی نہیں۔ باقی ہن حساب لا لینے آں، اللہ خیر کرسی انشاءاللہ۔ ہاں جی مسیرو، اسی میاں پہلے تاں آہ ناپ کچھ کردے رہے، مڑ کم کیتا تے کدی نہیں آ۔ اک واری میاں بنا لیا سارا، ہن جال لاندے پئے، ایہہ اک سائیڈ بنائی اے جی۔ اس توں بعد فرنٹ بناساں، دروازہ بناساں، فیر چھت، اوہ ہن تہانوں نال نال وکھائی رکھساں، کیونکہ میں اس لے آ کلا، نال بھائی آ اے۔ ہالی مسیر اپنے آئے کوئی نہیں دوئے، بھئی چلو آ جاندے۔ اج ضرورت اے۔ اج لوڑ آئی۔ ہاں، روزے نال میاں دھپ تے بیٹھے ہیں۔ تے اگے ابا وی پیا آہندا بھئی اج دوئے مسیر نہیں آئے، انہاں دی اج لوڑ آئی۔ اوہ وی میاں گھرے کم وچ پھسے ہوئے نیں۔ چلو آ جاسن تے باقی آپاں وادھا گھاٹا وکھانے تہانوں۔ آپاں کیہڑا ویکھ آئے آں، شاید ستے پئے ہوون۔ صحیح گل۔ ہاں۔ اچھا جی مسیرو، دیر دے لگے آں بھائی، ایہہ کم اینا تک پہنچیا اے۔ آہ لراں تھڑ گئیاں، آہ لراں وی ہور منگوائیاں نیں۔ جناب، چھت وی بنی پئی اے، ایہہ کبوتر جپن والا، آہ دروازہ، تے ایہہ جناب جیہڑا پردے اتے سائیڈ آونی اے، ایہہ اُرلا پاسا۔ تے ہن بادشاہ رہ گیا فرنٹ، فرنٹ بناونا اے تے فیر اوندا دروازہ بناواں گے۔ اس توں بعد جناب اسی اینوں فٹ کراں گے انشاءاللہ، مکمل اج ہی کراں گے اللہ دے حکم نال۔ ہن ہو گئی شام، افطاری the time ہو گیا۔ ہن اللہ نوں یاد کر کے افطاری کرنی اے، افطاری کر کے تے فیر انشاءاللہ اینوں مکمل کراں گے۔ تے ہو سکدا فیر جے زیادہ مطلب کہ محسوس کیتا بھئی ہنیرے چ نہیں کم ہوندا تے فیر انشاءاللہ صبح کر لواں گے، صبح فیر تہانوں وکھا دیساں، نہیں تے امید اے بھئی اسی اجو ہی اینوں مکمل کراں گے، مکمل کر کے انشاءاللہ فیر تہانوں وکھانے۔ آ جاؤ فیر افطاری کریے۔ لے بھئی مسیرو، کی حال اے؟ ٹھیک ہو؟ امید کرنے ٹھیک ہوسو۔ اج بابا جی دوسرا روزہ اے، شام نوں کم کلوز کر دتا آ، کیونکہ ہنیرا ہو گیا تے اج تے افطاری کیتی اے تے ہمت کونی ہوئی، تاں آپاں پوڑیاں چڑھ جائیے۔ تے ہن میں ایہو ہی سوچیا، میں کہیا بھئی جیہڑا نا ایہہ سویرے سانجھرے کم کرساں۔ تے ہن بھائی آ بابا جی، پھٹیاں پھٹیاں جوڑی پیا۔ ہن اسی شروع کروں ایہہ کم بابا جی، جیہڑا رہ گیا اے، اوہ مکمل کرنے تے اڈ تے اوہدی جال دی فٹنگ کراں گے ایہدے سامنے کھڈے دے۔ اللہ خیر کرے۔ ہور جی زین صاحب، مسیر میرا جھاتیاں مار رہیا اے، کم ویکھ رہیا اے۔ سنا، کم واہوا اے؟ تے آ جا یار، نال ہتھ ای پوا دے۔ لے جی مسیرو، اسی اینا تائیں اپڑ گئے آں۔ ہاں، اوہ رہ گیا۔ ہاں، ہن جناب جال۔ اوہ جپنا وی۔ ہاں، کبوتر جپنا وی بنانا۔ ایہہ جناب، اسی جال فکس کر لیا بھائی، چیک کرو۔ ایہہ دروازہ اے، حالی دروازہ بناونا۔ دروازے دی what وکھانا۔ ہاں۔ ہاں، کھلا دروازہ اے جی، ہے۔ جڈا مرضی بندہ۔ ایتھے آپاں اوہ ایہناں دے اوہ بانس دے نال۔ ہاں، ایس جگہ تے۔ ایس تے۔ اوہ اسی بانس لاواں گے ایہدے نال، اوہ کلمپ لا کے تے اس توں بعد بھائی ایہدے نال ایتھے وچلے سن بانس آ جاسی جیہدے تے کبوتر بہن۔ کیوں جی؟ ہاں۔ ایہہ ویکھو۔ ڈبل ہوسی۔ ایہہ سن اسی چھڈیا ہویا، ایندا اوہ بنیا پیا دروازہ، اوہ دروازہ ٹائپ ای ہووے گا، اوہدے ہون گے پکھے طرح دو منہ۔ ایہہ ہونا کبوتر جپن والا۔ باقی چیک کرو بھائی، آپ ای اسی مکینکی کیتی اے۔ جیویں دا میاں ول شل لاندا آیا، کاریگر کوئی نہیں اے، لیکن ایہہ اے بھئی امید آہی اسی ایہہ بنا لواں گے، آودے آپ تے اعتماد آ۔ انسان کوئی کم ایسا نہیں اے کہ جیہڑا کر نہیں سکدا، صرف آودے آپ تے بھروسہ ہونا چاہیدا تے کوشش انسان نوں کرنی چاہیدی اے۔ اسی کوشش کیتی اے، یقین آیا کہ اسی ایہہ بنا لیساں۔ تے اللہ تعالیٰ نے کامیاب کیتا اے۔ ویکھ لو، ایتھے بندے وی ویکھ گئے نیں، دو چار آئے نیں بابا جی، اوہناں نے آکھیا ویری گڈ، شاباش ڈی جی۔ اج کل وی بڑی لیٹ آئے تے اج وی نہیں آندے پئے۔ کل وی سانوں بڑی لوڑ آہی، ابا وی آندا رہیا تے اج مڑ لوڑ بڑی اے۔ ایہناں دی لوڑ اے تے کوئی وی نہیں آیا۔ چلو کوئی نہیں، بنا لیا آپاں ہن ایہہ۔ جال نہیں پتا۔ ہاں، مکمل اسی کر لیا۔ ایہہ جال پئی اے، صرف ایہہ دروازے واسطے پئی اے، جیہڑا اسی ایتھے دروازہ لاونا، ایہہ اوہدے واسطے بچا کے رکھی اے۔ ہن جناب اسی سامان لیاونا، سامان ساڈا تھوڑا جیہا ہور تھڑ گیا اے۔ اوہ ایس تھڑ گیا بھئی ایہہ جیہڑا دروازہ اے نا، اوہدے واسطے سانوں تقریباً تن لراں ہور چاہیدیاں۔ تن لراں آون گیاں 10-10 فٹ دیاں، تن لراں توں بغیر ساڈا کم نہیں ہونا۔ تن لراں ہور آئیاں تے ساڈا کم ہو جاسی۔ اوہدی وجہ اے بھئی اوہ دروازہ وی بنواونا اے، دو لراں تے ایتھے لگ جانیاں نیں۔ ویکھو نا، ایہہ 7 فٹ بھائی اونچائی اے، ایہہ جال دی 7 فٹ اونچائی ہیگی اے تے 10 فٹ لمبائی اے تے چوڑائی وی 10 فٹ ہیگی اے۔ ٹھیک ہو گیا؟ آہ ویکھ لو، اونچائی 7 فٹ، چوڑائی وی 10 فٹ اے تے لمبائی وی 10 فٹ اے۔ تے ٹھیک بن گیا بابا جی۔ ایتھے جناب ویسے آہ پلر دے بالکل سامنے جھنڈا بڑا زبردست لگ رہیا، پی ٹی I اے۔ ایویں لگدا پیا بھئی ایہدے اُتے لگیا کھڑا اے۔ لگیا ساڈے گوانڈھیاں گھر ای کھڑا اے۔ بابا جی، ملنے آں بریک توں بعد، سامان لے آئیے، سامان لیا کے تے فیر جناب اسی مکمل کراں گے انشاءاللہ۔ پورا ریڈی کر کے تے فیر جناب تہانوں وکھاواں گے۔ دعا کرو بھئی دو کو مسیر آ جاون۔ ہاں، مسیر اج نہیں دی کوئی پیا آندا۔ چلو کوئی نہیں، آپاں ہن بنا تاں لیا اے، مگر کی رہ، ہتھ ای لنگھ گیا، پوچھل رہ گئی۔ آہ میرا مسیر اے نا، سنگدا بڑا اے۔ اج ایہنے میاں بڑی ہیلپ کرائی اے، ہور کوئی نہیں آیا۔ کیوں جی؟ لو جی مسیرو، کردے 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 میاں بابا جی اسی آہ جال مکمل کر لیا، بالکل ہن اوکے ہو گیا۔ آہ ویکھو جی ماشاءاللہ، ہن والد صاحب دانے شانے پا رہے نیں۔ کیوں جی بھائی خالد، صحیح بن گیا اے؟ کاریگر تاں کوئی نہیں آئے، پر بنا گھتے اے۔ سوہنا بن گیا۔ آہ اتے میاں کبوتر جھپن والا۔ فی الحال اسی عارضی ڈوری آہ بنھی۔ ڈوری جیہڑی اصل لگنی اے، اسی تاں ایہہ تے ایویں عارضی بنھی۔ لایا اے، جگاڑ اے۔ ہاں۔ ڈوری بنیا سا کوئی پلاسٹک دی، اوہ مڑ نظارے کرسی ایویں۔ ہاں۔ لو جی۔ بڑی محنت توں کیتی اے۔ کھپ گئے آ، ویکھو نا۔ آہ ویکھو، سٹاں پھیساں وی ہتھاں تے لوا لوو لئیاں نیں۔ ایہدے ویکھو۔ ایہہ ہتھ چھلے چھلے گئے ہن سارے ایہدے۔ ہاں جی بابا جی، پسند آیا تہاڈے؟ ہاں، ماشاءاللہ، بمب کڈھ چھڈی اے، اس کسے دی گل ہی کائے نہیں۔ اچھا، چلو۔ گھر دا ہی مستری ہو گئے۔ ہاں جی مسیرو، بابا جی کھڈے توں میاں ویہلا ہو کے، جال شال بنا کے تے ہن بابا جی نہا دھو کے ہن جناب ٹائم ہو گیا اپنے کتے دا وی۔ اینوں بھائی ہن باہر لے کے آئے آں، ویکھو اتوں افطاری دا وی ٹائم ہے۔ باقی انشاءاللہ آپاں 10-15 منٹاں دے وچ وچ واپسی۔ امید کرنے آں تہانوں ویڈیو چنگی لگی ہوسی۔ انشاءاللہ زندگی رہی تے فیر ملاں گے۔ دعاواں وچ یاد رکھیا جی۔ اللہ حافظ۔